قرآن نالے تے قرآن علی نالے کتنا علی دا قرآن دے تے پورے کتنا علی قرآن نال محبت رکھے نا کتنا علی شیخ خدا قرآن کو سمجھ لے او فاطمہ جڑا قرآن تیرے باب محمد تے اترے جڑا قرآن سنے نبی دے اترے ہے او قرآن دا فیصلہ ہے ایک دے اترے اللہ ایک دے بدلے دا ملے چھین دیتے ہیں اللہ نے فرمایا 60 دا انتظام فرما دیتے آپ چھین دیتے ہیں اللہ 60 دا انتظام فرما دیتے اب علی قرآن نالے قرآن علی دے نالے علماء کرام ذکر نکریوان حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بیٹھن دے حضرت علی شیر خدا دے بولے انارے حضرت علی نے انار منوایا کھاون واسطے حضرت علی سید بول انارے حضرت علی سے انار رکھی میں سائل آگے آتے آواز دے حضرت علی سے برنن کے انار سائل اٹھے تو کوئی گال کرنی میں علی گزارا کر رسا میرے دروازے تے آیا ہویا خالی نہ ہوئے میرے دروازے تے آیا ہویا خالی نہ ہوئے انہیں دا زندگیاں قرآن والے زندگیاں انہیں دا مرنا بھی اللہ واسطے انہیں دا جیونا بھی اللہ واسطے انہیں دا جوانا بھی اللہ واسطے انہیں دا عمرہ بھی اللہ واسطے فرمایا دنیا دو تے بگلے تے کوٹھے بناؤ واسطے نسے آئے اصلا دنیا دو تے اللہ مرادی کرن واسطے آئے ہیں اللہ فرمیدے بے شک گھر دے اندر کچھ جانی لیکن اللہ نے شانہ کتنا بنا چھوڑے اللہ فرمیدے اللہ نے کتنا مقام بنا چھوڑے اللہ زندگی دے اندر جوانی دے اندر عمر دے اندر مرن کو پہلے اللہ نے اپنے محبوب کو ڈسا دیتا فرمائنے کو جنت دسا دے بیٹا لے دے میں اللہ انہوں تیرا دیا اے میں اللہ دے تیرا دیا سبحان اللہ ایک گھر دے اندر حضرت علی بیمار ہم انام مغوانے جنہیں کوئی بندہ بیمار تھے تو یار میں کو فلانی چیز گل دو اور مسئلہ بھی میں علماء کرام فرمائے اگر مریض واسطے اور نقصان دے چیز دانی تا مریض جڑی سے منگے مریض کو گل دو تو حضرت علی سے نے انار منگوایا حضرت علی سے نے انار رکھے میں جو کھاؤں کہ اتنا دیر دے اندر سائل آگے حضرت علی سے خدا نے فرمایا اپنی خواہش فرمایا قربان کر دیتی فرمایا میرے پیٹ کے اندر نہیں جلتا کرنا آئے میرے دروازے جو تو کوئی خالی نہ بنے حضرت علی شیر خدا نے کو انار دے دیتا اے انار گھر کے چلا گیا تھوڑی جی دیر تھی تھوڑی جی دیر کے بعد فرمایا ایک بندہ انار گھرتے آئے آج 9 انار دیتے تھی حضرت علی شیر خدا برکندن ایک بیٹے نہیں تھی سکتے سیائے